ہاں جی، اج جیہڑی ساڈی فرمائش اے میری تے شوکت دی، اوہ سانوں بڑی پسند اے نظم یوسف ثانی۔ تے آخر تے اسیں صرف انور صاحب نوں صرف سانوں اوہ سنان، معنوی دے لحاظ دے نال، صنف دے لحاظ دے نال تے لفظاں دے ورتاوے دے حساب نال ماشاءاللہ بہت زبردست اے، سنو گے تے مزہ آئے گا۔ یقیناً ساڈے ویور نوں وی بہت زیادہ پسند آئے گی۔ جی، انشاءاللہ۔ جی۔ تے یار، جیہڑے سنن تے ویکھن والے ہو نا، جی، جی۔ آہ جیہڑا نا میں اپنے، اوہ جیویں آہندے نیں آپو نے آپ نوں مٹھیاں بھرن والی گل۔ ہاں جی۔ اوہ ساڈا بابا سیال آیا سی نا، سیالاں دا بابا نواب، ہاں جی۔ اوہ آہندا سی، ہے تے اپنے آپ نوں مٹھیاں بھرن والی گل، جی۔ پر جے پنجابی لئی بناں تے میں ہی لائی بناں۔ اوہ آہندا، یار جیہڑے ہے جے نا احمد راہی ہوریں تے آہ جیہڑے دوئے تریے بنے ودے نیں۔ صحیح۔ اوہ ایویں ہنے، جے کوئی پنجابی لئی بناں تے میں وی ہے اونج اپنے آپ نوں مٹھیاں بھرن والی گل۔ صحیح۔ اوہ جدوں میں آہ نظم اپنی ویہنا نا، جی۔ تے مینوں اوہ بابے دی گل یاد آ جاندی ہے جی، اپنے آپ نوں مٹھیاں بھرن والی گل۔ صحیح۔ 2010 دے وچ میں نظم لکھن ڈیا ساں تے مارکنگ دے اتے لکھی ہے، مینوں بڑی گل یاد ہے تے فیصل جپا میرے نال بیٹھا ہوندا سی۔ جی۔ اوہ میں کدی کدی سرور چ آ کے نا نظم سناؤندا ساں، ہاں جی۔ تے مینوں مار کے کہندا، "آہ ویکھیں نا، آہ نظم جو ایڈی لکھی ہے تے اوہ لاکٹ تینوں نہ دسدا پیا۔" تے میں اوتھے نا لاکٹ والا وی میں دساں گا، نظم پڑھ دیاں وی، آہ جپا صاحب ذرا سن لیا جے، ایہہ تساں لاکٹ آکھیا تے میں لاکٹ تے وی لکھ دتا۔ بڑی پیاری توصیف جمال، خوبصورتی دے جیہڑے تے ہے نیں نا پیار کرن والے لوک، ہاں جی۔ اوہناں نوں لگے گی وی آہ جیہڑا ہے سن نا حضرت یوسف علیہ السلام نوں زلیخا نوں طعنہ ماریا نا، جی، جی۔ اوہ شریکنیاں نے، ہاں جی۔ وی توں اک نوکر تے فریفتہ ہو گئی، تے اوہناں نے دعوت دے کے نا، جی۔ تے چھریاں تے سیب پھڑا کے تے حضرت یوسف علیہ السلام نوں ایہہ کولوں ہی لنگھایا، صحیح۔ تے آکھیا، "سیب کڈھو۔" تے یوسف علیہ السلام لنگھ گیا نا، تے بعد چ ویکھے تے پوٹے سارے اکٹھے پئے۔ ہائے۔ تے فیر اوہنے آکھیا، "ہن گل کرو، ایہہ میں کلی نہیں بھلی، ایتھے تے جیہڑا وی بھل جائے، کہ حسن ہی اینا سی۔" صحیح۔ تے فیر اوہ اللہ نے اوہناں دی توبہ قبول کیتی تے فیر آ گئیاں۔ اوہ بس اوہ واقعی حسن حسن ہوندا ہے۔ تے میرے جنے خیالات نیں، میں ایہدے وچ بھرے جے۔ بڑی اک شاہکار میرے ہتھوں لکھیا گیا تے اک میرے کول شاہکار لکھیا گیا تے ایہدی کہانی ایہناں نوں میں بعد چ سنا لاں گا میں کتھے لکھی۔ تے تسیں ایہدے نا شاعری دا سواد لوو۔ جی، بسم اللہ۔ باطل بارے اللہ جانے چنگا اے یا مندا۔ باطل بارے اللہ جانے چنگا اے یا مندا، ظاہر اوہدا ویکھ کے لگدا اے سب توں چنگا، سب توں چنگا بندہ۔ باطن بارے اللہ جانے چنگا اے یا مندا، ظاہر اوہدا ویکھ کے لگدا اے سب توں چنگا بندہ۔ جے بولے تے منہ اوہدے چوں جس طرح پھل نیں کردے، جے ویکھے تے نور دے چشمے اکھاں وچوں سردے۔ دیندا اے رس گھول کناں وچ، بول اوہدا ہر مٹھا۔ اوہدے ورگا سوہنا بندہ میں نہیں اج تائیں ڈٹھا۔ قد سرو دے وانگوں سدھا، پنڈا توت دی پوری۔ مکھڑا وانگ گلاباں کھڑیا، رنگت گوری گوری۔ تے بُل کریر دے پھلاں ورگے۔ کدی تسیں اوہ قبراں شبراں جاؤ نا تے کری دے پھلاں نوں لگے، کریاں نوں پھل لگے ہون نا، تے اوہ تہانوں انج لگن گے نا۔ بُل کریر دے پھلاں ورگے، دند چنبے دیاں کلیاں، بھاگاں والی تھاں اے جتھے لگن اوہدیاں تلیاں۔ تے سوہنی، اچھا جپا جی سن لو، آہ جپا صاحب سن لیا جی ذرا۔ سوہنی دھون دوالے سوہنا لاکٹ لشکاں مارے، جگمگ جگمگ کردے جس طرح چن دے کول ستارے۔ تے نک اکھ متھا حدوں سوہنا، ٹھوڈی دا کوئی مل نہیں۔ سوہنے ہین ہزاراں بھاویں کوئی وی اس دے تل نہیں۔ نک اکھ متھا حدوں سوہنا، ٹھوڈی دا کوئی مل نہیں۔ سوہنے ہین ہزاراں بھاویں کوئی وی اس دے تل نہیں۔ تے انگ انگ دے وچ کئی کئی رنگ نیں، دلکش نقش نگارے۔ اوس مصور دے میں صدقے جس دا اوہ شاہکار اے۔ واہ۔ تے اوہ اے یوسف ثانی، نظراں اوہدے توں نہ ہٹن۔ اوہ اے یوسف ثانی، آہ پچھلا شعر ذرا سنیا جے۔ انگ انگ دے وچ کئی کئی رنگ نیں، دلکش نقش نگار اے۔ اوس مصور دے میں صدقے جس دا اوہ شاہکار اے۔ تے اوہ اے یوسف ثانی، نظراں اوہدے توں نہ ہٹن۔ ویکھ کے اوہنوں سیباں دی تھاں چھریاں پوٹے کٹن۔ واہ۔ اوہ اے یوسف ثانی، نظراں اوہدے توں نہ ہٹن۔ ویکھ کے اوہنوں سیباں دی تھاں چھریاں پوٹے کٹن۔ تے میریاں اکھاں دے وچ انور اوہدا روپ سمایا۔ میں وی اٹی سوتر لے کے مصر بازارے آیا۔ واہ۔ میریاں اکھاں دے وچ انور اوہدا روپ سمایا۔ میں وی اٹی سوتر لے کے مصر بازارے آیا۔ میں وی اٹی سوتر لے کے مصر بازارے آیا۔ کیا بات۔